السلام علیکم جی کیا حال ہے ویرو ٹھیک ہو اچھا بھائی جان اج نا تھون بکھا یہ نماز شواز کا سماری دے نال گلاں پہ کردا ہے اج تھون سنائی ہے جی مار صاحب ارشاد فرماؤ جی اے ہن کیڑی تین تکلیف ہو گئی سی شوٹنگ واسطے ہیں تین کیڑی ڈال چھٹ پئی نہیں تے گلاں کی پہ کریندا ہے جی گلاں سی یار سی فنکار لوگ ہیں اسا ایک سنا اسا ایک دو گل کھلونا وی پانا وی اٹھنا تیرے ٹیڑے کیڑی پیٹ چھٹ پئی ہے ایک تیرا اونج منہ کوڑا ایک تیری کوڑیاں گلاں ہوندیاں نے اے تیرے سال نوں اندر میں دس پے تو ساڈے کول او یار ٹھہرے نہ کر ٹھہرے نہ یار گل کر نہ ہاں میں کنے گبے نہ ٹھہرے نہ گل یار کار میں جی سوار بندی ہے میری گل تے سنو اے ساڈے اوتے ٹکے لائے پئے پچھیا اسی تیری ریات ہے ساڈے اوتے پیسے بھرے اسی تیرے نوکر ہیں تیرے گھروں اسی ٹکر کھاتے ہیں میں آئی تیرے کول اسی جیب وچ اسی سوار بندے سی لوکاں نے محبت کرن والے بندے ہیں شباتی تھانو کنجے مولا گازی نمازی تے شباتی نمازی تے شباتی نمازی تے شباتی تھانو کنجے مولا گازی نمازی تے شباتی نمازی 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 نمازی